من شات الليل والنهار وليا وافرا وقيدا مناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا تمن وتمتعه فيها سبيلا. مالك الله جتنے حد تیری بارگاہ بلند ہیں کدی کسے کمی نہ دے مولا جان جڑے حد چاہی بیٹھے ہو امین نہیں پیا دے جڑی دعا حج اکبر تے قبول نہ ہوئے او ذکر شبیر ضرور قبول ہو. مالک جتنے حاضر بیٹھن گناہ معاف فرما جتنے قدم چل کے ہیں نہ صدقے نہ دے گھراں تے رحمت ضرور فرما. بانی مئیلے دو صفے ادا بچھایا اپنی بارگاہ قبول آئی دے ذکر جائیں جتنا حصہ ملائے سارے دماغ رزق برکت عطا مالک اللہ جتنی جھولیاں سکھ دیاں باب الہوائے شہزادے علی اصغر صدقہ یاتیاں لے ماتمی نمازی بیٹی عطا جگڑے جیڑے لڑائیاں تامک سنج بارویں ظہور ہوئے بارویں حجت ظہور تعدیل فرما. اپنی اپنی دعاؤں دی قبولیت واسطے مل کے بجماعت صلوات پڑھو. ڈھیر سارے بیٹھے ہو گناہ معاف تھیندن قبر دا عذاب نہیں آندا. مل کے بجماعت صلوات پڑھو نعرہ تکبیر خالق کی حقیقی دا نام بلند ہے. مل کے نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علی حق دا امام ختم قرآن دا ثواب دویں ہاتھ اچے علی انور اللہ نعرہ حیدری حسینیت یزیدیت دشمن آل محمد تلانت جناب سیدہ اور دشمن دلانت عظمت جناب سیدہ سلام اللہ علیہ دی ذات اکھاں بند کر کے سلوات حسین
18 رجب جڑا گھر بار چھوڑ کے اس نیت تے تر آئے انہاں نوں رواویے جنہاں دے جندرے وجے وطن آون والا کوئی نہ بھلو وی ہے کر کے رون لگا سید جو ہوں دل درمان جتھے اگ بلدی ہے جا ہوا سڑدی ہے کون کھڑا روندا ہے کہ کو کھڑا دے او کھڑا روندا ہے میرے وطن والے جب لار جما بہ بہ پٹوندی بھلا مختار دے سپاہی والے پاسے باقر دے بابے ڈٹھا رات رو کے سیرا دے مختار نو آکھے بیمار ہاں تیرے کول میں آ نہیں سکدا رونا دا سیرا دے میں شام دے قیدی آ لگیاں سونی ہے کی دن میں شام دقی دی لگیاں سرتاج سہام نہیں سکدا رو رو کے سیدا دے دربار دی پیشیت پھوپھیاں دا ٹرنا تے بیمار بھلا نہیں سنگدا سیدہ دے توڑے لکھ کا تینا تھی کتا لمجے میرا اکبر سب تے تو رایا مالک عبادت شو سوائے غم حسین دے کوئی دکھ غم نہ ویکھے میرے بھرا سب وچھایا اور جائیں ذکر جتنا حصہ ملا ہے سارے کا مالک اس اپنی لنگر نظر نیاز صدقہ انہوں نے مرحومین دے اعمال نال اجازت ہوئے تا تھوڑے دے وقت ذکر دے دو حصے ملاون دی خاطر سیداد نفیس پتر ذکر محمد والے محمد دے فرمان وچ یا اللہ دی لارے کتاب وچ کر لو سبحان اللہ چٹی داڑی والا علی بادشاہ منبر تے بیٹھے ہیں گل میں شروع کر دیتی ہے بولنا اسے جنا بولنا بار میں چنگا لگدا ہے علی منبر تے ہیں بندہ ٹردا ٹردا پچھلے پاس آ کے پچھلی کرسی تے بمن لگا ہے علی بادشاہ فرمایا بے نہیں اٹھی میرے کول آ جڑا سوال تو 6 مہینے دل وچ رکھی ودا رہی ہے اج او سوال علی تے کر علی تے جواب دے کیا بات ہے کیا بات سوال یا سوال علی تے کر علی تنو جواب دے بندہ ہے علی بادشاہ دے قدمہ تے ہاتھ لائے اس ادیا کا بڑی دیر سوچیندا رہی ہاں گل سمجھ نہیں آئی اج پوچھنا یہ کو چانا تہاڈے ذکر وچ بولن دا ثواب کتنا ہے ہر ذکر وے ظالم اٹھیندا یا دے نارا سلوات تھوڑی تھوڑی زبان ہلاؤ سر ہلاؤ میں دسن لگا وے ذکر وچ ٹوراں نہ بھئی ثواب کتنا ہے توجہ ہے جڑا جواب علی بادشاہ دیتا سنا وچ علی بادشاہ مسکرا کے پھر میں نے حقیقت دے منن اللہ حقیقت وچ بول رہی ہوے قران والا قران دے ذکر وچ بول رہی ہوے حسین والا حسین دے ذکر وچ بول رہی ہوے 70 قدم دور ویندے بندے نو پتہ لگ جاوے ایتھے حسین دا ذکر ہے حسین دی کتھن تے دا بندہ مرسی قبر تو جا کے ماشاءاللہ دیوار دا کو بندہ نہ بولے سی سیدادہ سائل قدمہ دے ہاتھ لایا دا مولا رستے چ اتنے امتحان ہو سے وقت بھی نہ بولے سی علی فرمایا ہاں ہاں اس بدل دی جگہ تے یا میں علی بولے سا یا میں علی دے یا بدرا چ بولے سبحان اللہ یا میں علی بولے سا
یا علی دے یاراں پتراں چوں کوئی پتر بولے سی اے باندھا ودائی اک بیا اٹھے تو یا علی میرے دل وچ سوال ہے توجہ بھائی یا علی میرے دل وچ سوال ہے مائی کرنا چاہنا علی بادشاہ چاچا مسکرا کے پہ فرمائیں میں علی تیرا سوال جاندا تو ہی ہزار دے مجمع والے پاسے منہ کر جو سوال کر اج علی تینوں جواب دے سبحان اللہ کھڑا ہوئے بندہ قدماں تے ہاتھ لائے ادے مولا میں پوچھنا چاہنا آپ کب پیدا ہوئے آپ کب پیدا ہوئے کون سی جڑے ستر تے تائید کرے سی کیڑا ہو سی جڑا سید تے تر تر چہرے دی زیارت کرے سی علی بادشاہ مسکرا مسکرا کے فرمایا سن لو کب کا لفظ نہ تھا ہم تھے کب کا لفظ نہ تھا ہم تھے سہے قدم تے ہاتھ لائے مولا تے جو تسا دنیا تے خلق ہوئے چن ہائی علی فرمائے کوئی سورج ہائی علی فرمایا کوئی نہ ستارے ہائیں علی فرمایا کوئی نہ سیارے ہائیں علی فرمایا کوئی نہ سہے قدم تے ہاتھ لائے پھٹ سمجھ کے بولیں تو رہے سفر مکمل محنت مکمل قدم تے ہاتھ لا کے رہے آقا جدا تس اس دنیا تے خلق ہوئے نہ چن ہائی نہ زمین ہائی نہ سورج ہائی نہ آسمان ہائی نہ ستارے ہائیں نہ سیارے ہیں وردو سا دھام دے کی تھا ہاوے وردو سا چیدی داری اللہ میں ستر سڑانی اللہ دار دے چہرے دی زیارت کرنی ہے وردو سا رہ دے کی تھا ہاوے یار امام اللہ باب مسکرا کبھی فرمائے دے جہاں ہمارا خالق رہتا تھا وہاں ہم زیادہ رہتے تھے آخری گلے فضیل دی ایک ستر غربت دی پڑھ کے ایزت علی بھرامہ دے آوالے میں دو ٹکے دا انسان ہے سیدہ دا دو ٹکے دا مقابلے علی نال کریں گا علی دے نوکر سمجھ ہی نہیں آن دے علی نال مقابلے کریں دیندار مرہوم آدم دائی بھئی ماں چنگی نہ ہوگے تو وقت علی اکر جان دے نہیں آجڑے ستر دے ماں چنگی نہ ہوگے علی سمجھ بھائی جان آن دے نہیں نائے بالول توجہ ہے نائے بلول اپنے دور دا بھائی جان مجتہد بندے کملہ سے رہنے ہیں ہارون تے بلول رشتے چے سکے پترے رہے ہیں ہارون بیٹھا تختے بلول کھلوتا ہے سامنے اسا کہ بڑا سوچیا ہے علی اکل چے نہیں پیان دا بڑا ہی سوچیا ہے علی اکل چے نہیں پیان دا میں سمجھاوا تیری اکل چے علی کیوں نہیں پی حد سمجھا حد وقت چھے دو گز تلے نہ کھو خود ہوا توجہ میں گل رام رام ٹھہر ٹھہر کے کھڑا پڑ دا تم سمجھ ہی آوے میرے حق کے دعا کرے میں تیرے حق کے دعا کرام اتھے دو گز تلے کھو خود ہوا اس دو گز تلے کھو خود ہوا ہے ہون دس اکل چلی کیوں نہیں پی آدھا آدھ انج نہیں اعلان کروا تیرا دربار بھری وے علی اللہ دس سے بھئی تیری اکل چلی کیوں نہیں پیان دے ایسے اعلان کرایا چمچے کڑچے کوڑے کٹھے ہو گئے اچھا یہ تو آڑے ساڑے تجربے دی گلے بے کوڑیاں نال بندے ہمیشہ ڈھیر ہوں حق کالی راتے بندے گھٹ ہوں دے ہونے میں حق دی گل چکرہ کریں دا گئی حق دی کھنا بے پائن ٹائم نماز پڑھی کرو توجہ ہے ہون تا حل ہی نہیں حق آلے پاسے چیچی داری البند کربلا ویکھلا حسین نال بہتر ہے یزید نال نو لکھ دربار بھری گیا ہون دس میری اکل چلی کیوں نہیں پیان دار نال کیڑا دریا پیا مانا دریا جدلا دا سارے دریا دا پانی چاکے نا اس ٹوئے ساتھ سارے دریا دا پانی چاکے اس ٹوئے چھپا سارے دریا دا جے تک نہ بلے سے مائیو رب ذاتی افسان سارے دریا دا پانی چاکے اس ٹوئے چھپا دے بلول رشتے سچے بھی دھرے رہے ہیں اب یہ بندے آدھے سیندے ہیں بھئی بلول قبل ہے آج پاک ہو گئی ہے واقعی تو قبل ہے آج پاک ہو گئی ہے واقعی تو قبل ہے کیوے قبل ہے ایٹا بٹا دریا ایٹے چھوٹے جا ٹوئے چھکے میں آ سکتے ایٹا بٹا دریا ایٹے چھوٹے جا ٹوئے چھکے میں آ سکتے
ਬਦਰ ਰਾਤ ਤੇ ਜਦ ਪਾ ਕੇ ਆਦੇ ਹੋ ਕਮਰੀ ਮਾ ਦੇ ਕਮਰੇ ਬੋਦਰਾ ਇਹਦੀ ਵੱਡੀ ਅਜ਼ਮਤ ਆ ਮਾ ਦੇ ਕਦੀ ਮਰੀ ਨਾ ਕਿ ਸਈਅਤ ਨੇ ਜਿਗੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਹੈ ਜਾਨੀ ਐਡੀਆਂ ਇਸਾਂ ਪੁੱਤਰ ਦਾ ਤੁਫਨ ਕੋਈ ਨਹੀਂ ਜੀ ਦੀ ਚਾਹਤਾ مختار تخت آیا آنے آنے اترے قاتل پکڑائے سے سر تن تو جدا کرائے سے ابراہیم دے گھوڑے دی گردن نال ترے قاتل دے سر بدے سے مختار پیا دے مدینے لے ونے دروازے دے آیا تے تطہیر پڑے اندرو او بہر آسیا دے بازار اس ماں او کی دھوندی لیتی ابراہیم گھوڑے تے چڑے آدھے بھجامنا شروع کیتا ہے گھوڑا مک دیں پند مک دائے سفر ادھے میں جنگل دیا دوچکار گھوڑا بھجائی آدم اچانک میری نظر پئیے بچے جن دی عمر پانجی سات سالے ادھے جن گڑڑی ہاں دے نال لائی ہوئی میں گھوڑے تے ہیں او پیدا لے اس گھوڑے دے ٹاپن دی آواز سنی ہے اگو لگ کے بھاج بھی ہے ادھے بچہ ہی میں گھوڑے دے سوار ہم پانچ یا ست قدم بھنو سی کونو سی جڑے ستر تے آئے نہ کرے سی ادھے میں کولا کے گھوڑا روکے کمب دے ہوئے نکے نکے ہاتھ بان کے ہولے ہولے پیا دائی چاچا میں ہمارے نہیں مرحبا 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 اے کر کے رونا کا چاچا میں نے مارے نہیں ادھے میں گھوڑے تے بیٹھا ہم میں شکل لٹھی ہے میں کہے ہے کو رولے ہوئے سید تعرف کرا متا جگر نکھٹ ونجے ادھے میں گھوڑے تے بہ کے آکھے ڈر نہیں میں مختار دا سپاہی ہاں ادھے رب جانے صدا تو مختار دا کتنا پیار ہے تلیاں دیکھ کے اٹھی گائے تور تور میرے چہرے والے پاس ویکھ کے اولے اولے آدھائی ساجد صاحب مامے دی کہیر چھٹ گئی مرحبا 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 مختار تخت آ گئے ہاں کہیر چھٹ گئی ہے تخت آ گئے ادھے آ وطن تلے وینا ادھے نہ روا میں کلا نہیں میرے نال مائی ہے میرے نال دو بہن آئی ہیں ادھے شہزادے گڑھڑی اچ قیمتی شہ کیڑی آئی ادھے درختوں دے پتے میری خوراک ہے اچھا ہاں ادھے میں اکھی تے پٹی بننا تو پردہ دار لایا میں پیدل سفر کرے نا میں وطن تے پہنچے نا کل شور کھٹ بھی کھا گئی یا سطر میں آ کے میرے حصے دی مکان ہو گئی میں نہیں پتا وطن دا کتنا ادا کیڑا دار ہو سی جڑے سطر دے ہائے کرے سی ادا میں اکھی تے پٹی بننا تو پردہ دار لایا میں پیدل سفر کرے نا وطن پہنچے نا آدھے او سید ائی لوندا لوندا مٹی دے بہ گئے اولے اولے آدھے چاچا نہ روا کی تو ماں سالے اسا جگنا جو وجہ رو دے ہیں میری ماں تے بہنا دے سر سے ہڑکا کوئی نہیں مرحبا مرحبا ماں تے بہنا دے سر تے برقع کوئی نہیں ٹرے ابراہیم دو گلاں تے ہک وین پیا کرے نا آئے دروازے تے تکل باب کی تس سجاد امام بہر آئے سر قدمہ تے سٹس سید ادھا میں جان دے کہن دے سارے امام ہوندہ ہی وہ جڑا ہر گزرے حالات یا حال حضرت حالات یا آمن علی حالات نو جان دے ہوئے سید ادھا میں جان دے کہن دے سارے وکھرے علی ونیے مختار نو تو من کے میرا سلام دے ہوئے اس نو آکھیں سجاد امام پیا دے او مائی چھانت بے گئی ہے دیندہ 18 سال اندہ ہاتھ برچی لگ گئی او بہنی چھانت باندھی ہے جن دے آسر تے وطن چھوڑی اس تے کربلا بازو کلم کرا کے سم گئی نہیں باندھی تا اصغر دماغ نہ ٹھنڈا پانی پی دی نہ چھان سے باندھی جتنا جلدی ہو سکے اصغر دا قاتل پکڑے متا میری ماں دھوپ چھڑے دیو چھان سے آن دی ہوئے آ کے دسے ابراہیم نے مختار نو اس تو زیادہ ہور میں مختصر نہیں کر سکتا آ کے دسے 100 سپاہی بھیجوا کے نا اسگرد قاتل کو پکڑوائے تے حرام زادہ تخت دے سامنے آکھڑے مختار پوچھ دے ظالم کربلا چ کس رنگ چ اسگرد ماں دی جھولی اجاڑی ہے اجا تائی نہ چھاں تے باندھی ہے نہ ٹھنڈا پانی پیندی ہے میں مزہ دار کیویں منا جڑا سطر تے ہائے نہ کرے سی جیڑا بہادر جوان ائی مختار دے پاسے ویکھ کے آنے سچ دسا اسگرد ماں جا دیدی ہے مرحبا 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 اینے حق بن لئی جی میں غریب دی غربت تے ہائے کیتی ہے حال عالم جیندی ہے
نہ ٹھنڈا پانی پیندی ہے نہ چھاں تے باندی ہے سر تن تو جدا کیتس اپنے گھوڑے دی گردن نال سر بدس مدینے لایا ہے تکل باب کیتس سجاد امام بہرا ہے سجاد امام بہرا ہے مختار آئی گھوڑے تے بہ کے حقل ماری سے بڈھڑا بیمار میں سجاد امام نو ملنا ہے سیدہ دا چاچا میرے دیکھنا میں سجاد ہاں گھوڑے تو درد دیتا زمین جائے قدمہ تے ہاتھ را کیا دے تو سجاد ہیں رجا رات کیوں مدر ہونا ہے سیدہ دا بزار ہے جو ماں اکھی ٹر دی ڈٹھی ہے دربار ہے جو ماما نال نروار دیتے نا دے اسگر دے قاتل دے سر ہے ماں نو آگ دوب چھوڑے چھان تے آوے اتنا رنے سجاد امام رات جو داڑی پس گئی ہے مختار پاسے ویک کے رات رو کے سید ساجدین آدھے تونجوانے مانواک دھوپ چھوڑے چھان تے آوے چاچا میں مانو دھوپ تو اٹھائینا چھان تے لیمنا تیری منت کرینا تو کفران دے تلام خرد سید آدھے میں جاندہ میری ماں دھوپ چھوڑنی ہے ترسار مکونے مرحبا آدھے میں اس وقت تک دروازہ نہ چھوڑے سا جس وقت تک تیری ماں چھانتے نہ سی رات ودی ہوئی حویلی دی اندر پہلا قدم رکھے اسگر دی ماں بیٹھی ہے دوبتے سجاد امام علی پاسے دیتھے رنی میری سائن بی بی آلی سجاد رات جو رونے ود کئی نمی شام آدھے ماں شام نہیں سجاد سوالی بڑھا مرحبا کرے ہے بھئی اما سجاد سوالی بنایا ہے بی بی آدھی ہے سجاد نروا کر بنا تا محرم دے بعد میں دس باری تو ہوئے میرا اکباری تو ہوئے مان کے منگڑا جانا ہے اما دروازے تے چاچا مختار آیا کھڑا ہے آدھے مانو آنکھ دو بچھوڑے چھانتے آلے وطن آلے ہو چھان سجاد امام آنے پاسے دیتا ہے رو رو پہ آدھی ہے دسار دردے دھوپتوں اور اٹھنیاں تڑ لکھم نوچا زخم آدھے دور آدھے اکھیاں مرحبا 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 ذات رو پہ سیدہ دے امارات کی ہے سجاد امام لیتے جماعت روپ نہیں چھڑیں دی ہے روان والے ازاد آلوں اٹھے آئے دیتے علی دیا دیا بیتیا آئینا آدھے آؤ میرے نارد کے اصدر دماغ منت کراؤ تر بیم دیا علی دیا اٹھے آئیا دیتے جھوپتے ویڈ بیتی کریں دیا آدھی بیتیا رمان سانگے دو بھر جائیں ہوں دیا نا آنے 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 آن
ਤੇਰਾ ਮੇਰੀ ਕਬਾਰ ਬਾ